آباد ہو گئی ہے تے میں یہی تے دعوت اج دے جمعے دے وچ لے کے آیا کتاب خدا میں کتاب خدا میں میرا عنوان یاد رکھو کتاب خدا میں یہ تاثیر دیکھی بدلتی ہزاروں کی تقدیر دیکھی اللہ ساڑیاں زندگیاں قرآن دا انقلاب نصیب فرما دے ایک ایسی کتاب ہے ہائے بصرے دا ایک نامور چور تے ڈکیت تے نام فضیل بن عیاض اللہ اکبر کبیرہ روزانہ کم میں ہے کہ کسے نہ کسے مکان دی نقب زنی کی تھی رات ہوئی اوتھے ڈکیتی مار لئی ایک دن فضیل بن عیاض نے 2 منزلہ ایک مکان ویکھیا اوپر والے کمرے چوں چھن چھن کے روشنی آ رہی ہے سمجھیا کہ کوئی مال ہوئے گا فضیل بن عیاض کھڑکیاں دیوارانوں ٹپ دے جدوں اوپر والی منزل دے کمرے دی کھڑکی تک پہنچے تے نظر پئی اندر گھر دا مالک بیٹھا ادھی رات نو اللہ دے قرآن دی تلاوت کر رہا ہے پھر عرض کرانگا ساڑھے گھر اج اس نعمتوں محروم نے حقیقت بات ہے میں ایک واقعہ سناواں